لیکن سب توں پہلے تاں میں ایہہ پچھنا چاہواں کہ بھئی جی ایہہ جیہڑی ڈویلپمنٹ ہو رہی ہے، ایہہ تہانوں کی لگ رہیا ہے ویسے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو، ایہہ جیہڑی ڈویلپمنٹس ایس ویلے ہو رہیاں نیں، اگر انسانیت دے ناطے، ہیومن رائٹس دے ناطے، قانون دے ناطے ویکھیے تے ایہہ تے رائٹ ڈائریکشن وچ اوہ چیزاں نیں جیہڑیاں بہت پہلے ہو جانیاں چاہیدیاں سن، جیہدے وچ اینا نقصان نہ ہوندا اکھ دا اور کوئی اتنی سٹریسز وی، اتنی ٹینشن نہ بندی۔ لیکن چلو، دیر آید درست آید۔ میں سمجھنا کہ ایس ویلے جیہڑا کجھ ہو رہیا ہے، ایہنوں چلدا رہنا چاہیدا ہے، ریلیف نوں اگے ودھنا چاہیدا ہے، کیونکہ ایہہ جیہڑا ٹکراؤ ہے، اوہدے وچوں کجھ نکلدا تے ہے نہیں۔ ٹھیک ہے جی، سال توں سنگ پھسے پئے نیں، نہ کوئی چیز سجے ہوندی ہے، نہ کھبے ہوندی ہے۔ دہشت گردی ودھ رہی ہے، ایشوز ودھ رہے نیں، معیشت نوں نقصان ہو رہیا ہے۔ ایہہ سب توں باوجود جیہڑا ہے کہ اوہ اسیں اپنے سنگ پھسا کے بیٹھے ہوئے ہاں۔ میں سمجھدا کہ عدالت دی جیہڑی انٹروینشن ہوئی ہے، اوہ بڑی رائٹ ڈائریکشن وچ ہے، لیکن ایہہ ساری چیز ایس دی طرف وی اشارہ کر رہی ہے کہ عمومی طور تے اک ریئلائزیشن پیدا ہوئی ہے دوویں پاسے کہ بھئی ہن کوئی رستہ کڈھن دی کوشش کرنی چاہیدی ہے، جیہدے لئی میں 2 سال توں لگیا ہویا ہاں۔ نیشنل ڈائیلاگ کمیٹی وی ہن بنی ہے، اوہ وی لگی ہوئی ہے۔ اج اوہناں دی طرفوں وی سٹیٹمنٹ آئی ہے۔ اوہناں نے بڑی، مطلب، عمومی طور تے پریشانی دا اظہار کیتا ہے جیہڑی رپورٹ آئی ہے اوہدے اتے، لیکن ڈیمانڈ ایہی ہے کہ ہن ایس رپورٹ دے مطابق جیہڑا ہے اوہ ہیلتھ فیسلٹیز دتیاں جانیاں چاہیدیاں نیں تے اگے دے لئی رستے وی کڈھن دا کوشش کرنی چاہیدی۔ ایہہ ایس وقت دی ضرورت ہے۔ اچھا، ایہہ وقت دی ضرورت ہیگی ہے۔ ہن آپاں اس چیز تے آنے آں کہ دوانی صاحب، ملک دے وچ جیہڑا اک سیاسی درجہ حرارت جیہڑا پہلے توں چلدا پیا سی، اوہنوں گھٹ کرن دی جیہڑی کوشش ہے اوہ جاری ہو چکی ہے اور سپریم کورٹ وی جیہڑی نا اوہ میدان چ آ چکی ہے۔ گلاں ایہہ ہو رہیاں کہ جی بانی پی ٹی I نوں کوئی بہت وڈا ریلیف مل گیا ہے اور ایہدے نال جیہڑا ہیگا ہے دہشت گردی دے معاملے دے اتے وی سہیل آفریدی وی اور وفاقی حکومت اوہ وی اک صفحے دے اتے آئے پئے نیں۔ ایہہ سارا کجھ محض اتفاق ہے یا تہانوں لگدا ہے کہ جی برف پگھلدی پئی ہے یا پسِ پردہ، پسِ دیوار یا پسِ بوہا، جو مرضی سمجھ لو، اوتھے کوئی ہور گیم چلدی پئی ہے؟ دیکھو، پسِ بوہا تے ہر ویلے کوئی نہ کوئی گیم چلدی رہندی ہے۔ ٹھیک ہے جی، جیہڑے نتیجہ خیز مذاکرات ہوندے نیں، اوہ کوئی راؤنڈ ٹیبل یا میزاں تے بہہ کے نہیں یا پریس دے سامنے نہیں ہوندے، اوہ پسِ پردہ ہی ہوندے نیں، جیہنوں کہندے نیں کہ ٹریک ٹو ڈپلومیسی کہندے نیں، اور اوہدے وچ ہی سارے مسئلے حل ہویا کردے نیں۔ تے ایس ویلے جیہڑی وی صورتحال ہے، اوہدے وچ دو تن چیزاں سامنے آ چکیاں نیں۔ اک تے ایہہ ہے کہ کے پی کے حکومت نے اپنا رویہ جیہڑا ہے اوہ بدل لتا ہے اور تقریراں نوں چھڈ دیو، عملی طور تے اوہ مکمل تعاون کر رہے نیں حکومت دے نال، اسٹیبلشمنٹ دے نال، اور جنے وی معاملات نیں اوہناں وچ اوہناں نے اک، جیویں حکومتاں ہوندیاں نیں، حکومتاں والا رویہ اختیار کر لتا ہے۔ اوہ کھیڈ دنیا بند کر دتیاں نیں، ہن اوہ اک اونج ہی ایکٹ کر رہے نیں جیویں حکومت نوں کرنا چاہیدا ہے، پہلی چیز۔ دوجی چیز ایہہ ہے کہ مرکز وچ، جتھوں تیکر پارلیمنٹ دا سوال ہے، پارلیمنٹ وچ اک خاموش انڈرسٹینڈنگ پیدا ہو گئی ہے حکومت اور اپوزیشن دی موجودہ اپوائنٹمنٹس دے درمیان۔ مطلب، محمود خان صاحب جیہڑے نیں، اوہناں دا اک اچھا تعلق ہے نواز شریف صاحب نال۔ نواز شریف صاحب نے اوہناں دی اپوائنٹمنٹ وچ وی پازیٹو رول پلے کیتا ہے۔ ہن میں سمجھنا کہ ایس ویلے سیاسی جیہڑے ذہن نیں، اوہ آپس وچ اک مفاہمت دا رستہ کڈھ رہے نیں مرکز وچ، جیہڑا کہ ایس ویلے تیکر تے اک پازیٹو رزلٹس دے رہے۔ ہن تیجی گل جیہڑی ہے، اوہ رہ جاندی ہے عمران خان صاحب اور حکومت اور عمران خان صاحب اور اسٹیبلشمنٹ دے درمیان جیہڑا اک ٹینشن دی فضا ہے، اوہ ایس ویلے اک سوالیہ نشان ہے۔ اور اگر اوہدے وچ وی کوئی پازیٹو ڈائریکشن، پازیٹو ڈویلپمنٹ ہو جاندی ہے، جیہدا کہ امکان تے موجود ہے، ٹھیک ہے جی، جیہدے اشارے وی موجود نیں، جیہدا اک رستہ وی آئیڈینٹیفائی کر دتا گیا ہے کہ عدالت دے ذریعے اگر کوئی ریلیف خان صاحب نوں دتی جاندی ہے تے اس ریلیف نوں نہ انکار کیتا جا سکدا ہے، نہ اوہدے اتے اعتراض کیتا جا سکدا ہے۔ تے ہن ایہنوں کہندے نیں، اوہ اردو انگلش دا اک لفظ ہے، کوئڈ پرو کو۔ کوئڈ پرو کو۔ ہاں، دے طور دے اتے جیہڑا ہے اس ایشو دا ریزالو جیہڑا ہے اوہ ممکن ہے، اور اوہدے وچ اک رول جیہڑا ہے اوہ عدالت دا ہو سکدا ہے، جیہڑی بڑے عرصے توں ان ایکٹیو ہوئی ہوئی سی۔ دوبارہ اگر اوہ ایکٹیو ہو جاندی ہے تے اوہ اک رستہ کڈھ سکدی ہے، جیہڑا رستہ کہ دوویں پاسیاں لئی باعزت ہوئے گا۔ اور ایہہ اس ویلے قوم دی تے اک ضرورت ہے، ملک دی وی اک ضرورت ہے کہ اس ویلے کوئی رستہ کڈھیا جائے۔ لیکن بہرحال جیہڑا خدشات تے ایہہ ایتھے درانی صاحب، بندہ ایہہ نہیں کہہ سکدا کہ بہت دیر کر دی مہرباں آتے آتے؟ ایہہ تے مہرباناں دا تے ایہی کم ہے، جدوں آندے نیں لیٹ ہی آندے۔ اوہ کہندے نیں جی، اقبال ہمیشہ دیر سے آتا ہے، تو اسی طرح جیہڑا ہے یہ پڑپڑیوں کی سفیدی تک تو مہربان آتا ہے۔ اودوں بندے دے ساہ ویسے پورے ہو جاندے آ۔ اک پاسے بندہ محبوب دیکھدا پیا ہوندا، دوجے پاسے فرشتے نوں ویکھدا پیا ہوندا۔ اوہ کہندا، آ جا وی میرے نال چل۔ ہاں، تے ہن دیکھو نا جی، بیچارے، مطلب، اوہ خان صاحب 75 سال دی عمر دے نیں، 72 سال دی، ہن اوہناں دے اتے فیر باقی وی جیہڑی خواتین اس ویلے جیلاں چ پئیاں نیں، اوہناں دا کوئی تک نہیں بندا۔ تے ایہہ جیہڑا ہے سوچ لینا چاہیدا ہے کہ یار، کم اوہ کرو جیہڑا کرن والا ہویا۔ جیہڑا کرن والا ہووے۔ ویسے دیکھو درانی صاحب، جیہڑا ایہہ اج سپریم کورٹ نے بانی پی ٹی I نوں اوہناں دے ذاتی معالج تک جیہڑا نا رسائی اور پتراں دے نال گل بات کرن دی جیہڑی سہولت ہے، اوہ وی دین دی جیہڑی نا اوہ ہدایت کیتی ہے۔ ایہہ ایداں دا وقت ہے کہ جدوں کسے دی وی ملاقات دی اجازت نہیں دتی گئی تے ہن عدالت طبی بنیاداں دے اتے بانی پی ٹی I نوں جیہڑا نا اوہ ریلیف دیندی پئی ہے۔ ایہہ تہاڈے نزدیک کڈی اک وڈی ڈویلپمنٹ تسی دیکھدے ہو ایہنوں؟ میں سمجھ رہیا کہ ایہہ پچھلے 2.5 سالاں وچ اس ویلے سب توں وڈی ڈویلپمنٹ ہے۔ الیکشن توں بعد جیہدی اسی کوشش کر رہے سی، میں تے شروع توں، تہانوں پتہ ہے، ایسے کم دی کوشش کر رہیا سی کہ کسے طریقے نال ایہہ رستہ بن جائے کہ کم از کم سنگ پھسے ہوئے جیہڑے نیں، ایہنوں کہندے نیں جی ٹائم بریک لے لئی جائے۔ جدوں سنگ بالکل ہی پھس جان تے فیر سنگ توڑن توں بجائے مناسب ایہہ ہوندا ہے کہ تھوڑے دیر لئی کوئی دوسرے لوک آ کے سنگاں نوں کڈھ دین تے اوہدے بعد فیر ٹائم دے ذریعے اوہنوں ٹریٹ کیتا جائے۔ تو ایہہ کوئڈ پرو کو دا جیہڑا ایہہ اس ویلے اک فارمولا آیا ہے، جیہدے تحت عدالت دے ذریعے اوہ سارے کم کیتے جا رہے نیں جنہاں نوں کہ ہونا چاہیدا ہے۔ اور 27ویں ترمیم دے بعد ویسے تے عدالتاں مکمل طور تے آ گئیاں سی حکومت دے اختیار وچ، تے بالکل ہر چیز رک گئی سی۔ لیکن ہن ایہہ ہے کہ حکومت نے خود ہی ایہہ محسوس کیتا ہے کہ جناب، اس طرح رک کے اور پھس کے جیہڑا ہے اسی اگے نہیں ودھ سکدے۔ تے لہٰذا ہن جیہڑی ہے تھوڑی تھوڑی مطلب وتھاں کھلیاں نیں کہ ٹھنڈی ہوا آ سکے اندر۔ تے اس ویلے اگر ایہہ سب کجھ ہو جاندا ہے تے فیر اک ماحول وچ ٹینشن گھٹ ہوئے گی۔ خطرہ جیہڑا اس ویلے حکومت نوں اور حکومتی جیہڑے اداریاں نوں، اوہ ایہہ ہے کہ زبان دا کی کراں گے۔ اگر تھوڑی اس دتی گئی تے فیر زبان دا کی کراں گے؟ اوہ جیہڑا پہلے جیہڑا بہت کجھ بولیا، اوہ تسی سنیا ہوئے گا، آدمی جو کہتا ہے، آدمی جو سنتا ہے، زندگی بھر وہ صدائیں پیچھا کرتی ہیں۔